الحمد لله، الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ صدق الله العظيم۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا۔ سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے زمانہ حسین کا۔ سارے مٹھا مٹھا بول کے آکھ لو، احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے زمانہ، احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے زمانہ حسین کا۔ حور و ملک نے گایا ترانہ حسین کا، حور و ملک نے گایا۔ اللہ تعالیٰ بولن دی توفیق عطا فرماوے۔ چنگیاں تھاواں تے بولو گے میری جان، اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا۔ سرکار دی پاک اولاد دی شان وچ بول کے آہندے پئے آں، احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے۔ مینوں پتہ چلے میرے سامنے عام نہیں بیٹھے، میرے سرکار دی آل بیت دے حبدار۔ بول کے آہندے پئے نیں، بھاویں سُر نہیں بندی، دسیں مولا سُر نہیں سی بندی، لیکن میں فیر وی بہہ کے آہندا رہیا، احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے، احسان مانتا ہے گھرانہ حسین کا، حور و ملک نے گایا ترانہ حسین کا، حور و ملک نے گایا۔ اب بھی سخی کے ہاتھ کی دھومیں ہیں چار سو، اب بھی سخی کے ہاتھ کی دھومیں ہیں چار سو، صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا، صدیوں سے بٹ رہا ہے۔ تہانوں گرمی لگدی اے تے بھلا مینوں کوئی نہیں لگدی؟ مینوں تہاڈے ساریاں توں باہلی لگدی۔ مینوں تہاڈے ساریاں توں کی لگدی اے؟ میں فل لوڈا جے پنجابی دی سمجھ آ جاوے۔ تے میں جھلدا پیاں اس واسطے کہ قبر وی ایویں ٹھڈی ہو جاوے جے سمجھ آ جاوے۔ جنہاں تا کے رکھنی اے، چپ کر کے بیٹھے رہو، تے جنہاں ٹھارنی اے نبی دی آل دے پیار نال، او تھوڑا تھوڑا بول لو۔ احسان مانتا ہے۔ اتنی ساری ڈھیلا ہی سارے بول پئے نیں، احسان مانتا ہے حسین دے غلام آں، حسین دے غلام آں، یزید توں نفرت کرنے آں۔ اپنا نامہ اعمال ڈیٹا لکھوا کے آندے پئے آں، مولا تیرے غلام آں، تیرے منکر دے کوئی یاری نہیں رکھدے۔ سنی غلام آں، سنی اہل بیت دے حبدار آں، تاں بول کے آندے پئے آں، احسان مان۔ مٹی میں مل گئے ارادے یزید کے، مٹی میں مل گئے ارادے یزید کے، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، لہرا رہا ہے آج بھی۔ جنہوں شک ہے بے شک نہ بولے، جنہوں پک ہے بول کے آکھے، لہرا رہا ہے آج بھی، لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا، الحمدللہ لہرا رہا ہے آج بھی۔ مصطفیٰ دی آل نوں پاک کیتا ہے۔ تسی تقریر روز سندے ہو، میں وی کراں گا، تھوڑا سارا فرق آوے گا۔ ہن میں نویں گل کو نہیں لیا سکدا، گل تے اوہی ہے۔ ہن میں نویں اہل بیت کو نہیں بنانے، جیہڑے اہل بیت نیں، اہل بیت اوہی نیں۔ گل کراں گا، ذرا فیل کریا جے۔ اللہ فرماندا ہے، میں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندا ہے، میں محمد مصطفیٰ دی آل نوں پاک کر دتا ہے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ آل اتنی پاک ہے جویں پاک ہون دا حق ہے۔ کوئی مولوی پاک کرے تے پاک ہو جاندا ہے، پیر پاک کرے تے پاک ہو جاندا ہے، چودھری پاک کرے تے پاک ہو جاندا ہے، ملا پاک کرے تے پاک ہو جاندا ہے، کوئی ولی پاک کرے تے پاک ہو جاندا ہے۔ جیہڑا سمجھے بولے، سارے محلے نوں پتہ لگے، تے جے نہ لگا تے میں اگلے جملے تے ہی بس کر چھڈنی، مینوں کوئی مجبوری نہیں۔ جنہوں چودھری پاس کرے، اوہ آہندا جی بڑی شے آ، جنہوں کوئی دربار والا پاس کرے بڑی شے، جنہوں ملنگ پاس کرے بڑی شے، جنہوں سمجھ آوے بولے، دوجا نہ بولے، جنہوں نبی پاک کرے اوہ وی بڑی شے، تے جنہوں اللہ آپ پاک کر چھڈے، اوہدے ورگا کائنات وچ کون ہو سکدا ہے؟ جے سمجھ آ جاوے آ۔ اسی نہیں کیتا مولوی صاحب، ساڈے تے غصہ نہیں کرنا، اللہ کیتا ہے۔ جنہوں مسئلہ ہے جا کے رب نوں متھا لا لوے، اساں نہیں کیتا، جے سمجھ آ جاوے تے۔ اسی ہوندے تے سڑدے رہندے، جویں ساڈی روٹین ہے، لائے شاہ نے، لائے شاہ نے، لائے شاہ نے۔ اساں تاں ایتھے سڑنے آں، میری جان، جنہاں دی گل کردے پئے آں، انہاں نوں توں تے میں نہیں پاک کیتا، جس رب نے ساری کائنات بنائی ہے، جیہڑا خود فرماندا ہے، علی کل شیء قدیر، ہر چیز میری دست قدرت دے تھلے، جیہڑا ہر شے دا مالک ہے، آپ اعلان کردا پیا، میں یار دے ٹبر نوں پاک کر چھڈیا ہے۔ یار دا پورا خاندان کی ہے؟ پاک۔ کیہڑا؟ جنہاں یار دا کلمہ پڑھیا۔ جنہاں نہیں پڑھیا، اوہ کوئی یار دا خاندان ہو سکدا نہیں۔ یار دے خاندان وچ پہلے نمبر تے سرکار دیاں بیویاں نیں۔ پہلے نمبر تے کون نیں؟ سرکار دیاں بیویاں۔ ساڈا کامل یقین ہے، دل کرے تے اتھے قرآن دھر لو، میں اتے ہتھ رکھنا۔ سانوں جویں ایہہ یقین ہے رب اک ہے، جویں ایہہ یقین ہے کہ ساڈا نبی آخری نبی ہے، ایویں ایہہ یقین ہے میرے نبی دیاں ساریاں بیویاں پاک نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ انہاں بیویاں دے بارے جیہڑا بک بک کرے، بھاویں پیر ہووے، بھاویں سید ہووے، بھاویں چھیمبا ہووے، بھاویں نائی کمہار ہووے، جتی دی نوک دے برابر وی نہیں مناں گے۔ جیہڑا اہل بیت دے بارے بک بک کرے، پاک زہرا دے بارے بک بک کرے، اساں ذرہ برابر وی اوہدی عزت نہیں سمجھدے۔ تے ہووے ذات دا نائی، موچی، کمہار تے بھاویں سڑکاں چنڈے، جیہڑا آل ساری نوں پاک منے، اور ایتھے وی سلام ہے، مر جائے گا قبر نوں وی سلام ہے، جے سمجھ آ جائے۔ سمجھ کو نہیں آ رہی؟ او آ رہی ہے، نہیں آ رہی؟ میں رولا کو نہیں پانا، میں اجے ترے تقریراں ہور کرنیاں نیں۔ میں تہانوں سمجھانا ہے، میرے نبی دی آل پاک ہے۔ جس روٹی نوں نبی ہتھ لاوے، بی بی پاک فرماندے نیں، بابا جی، جس روٹی نوں تساں نے ہتھ لایا اے، اوہ روٹی نہیں پکدی۔ تو سرکار فرماندے نیں، بیٹا، تاں نہیں پکدی کہ اوہنوں میرا ہتھ لگ گیا اے۔ جنہوں سمجھ آوے بولے، میں ساری گل کھول نہیں سکدا۔ جس آٹے دے پیڑے تے نبی دا ہتھ لگ جاوے، اوہ روٹی نہیں جلدی، جس نال میرا نبی نکاح فرما لوے، اوہدا کی مقام اے، جے سمجھ آ جاوے۔ سادے نوں نال بنھ دیو، بندیاں نوں مسئلہ بندا اے۔ توں وی انج ہو کے بولیں تھوڑا سارا، چودھریا۔ آکھو سبحان اللہ۔ اسی بندیاں نوں، میری جان بیٹھی ہوئی اے۔ سبحان اللہ۔ میں تہانوں پہلے وی دسیا اے، جیہڑے محبت کردے ہوندے نا، واللہ سانوں بندے بڑے پیارے لگدے ہوندے۔ کی لگدے ہوندے نیں؟ پیارے۔ سانوں وی پیار دی قدر ہوندی اے جی، کوئی جانور آں؟ سانوں فیل ہوندا اے۔ جیہڑا پیار کرے، سانوں ڈبل پیارا لگدا اے، جے سمجھ آ جاوے۔ نبی آٹے نوں ہتھ لاوے تے آٹے نوں اگ نہیں جلیندی۔ آٹا اے، آٹا، آٹا، جس نال میرا نبی تن واری آکھے، قبول اے، قبول اے، قبول اے، جے سمجھ آ جاوے تے۔ ان شاء اللہ تینوں کوئی چان والا چا کے لے جاوے تے بھاویں ڈگے کسے بنے تے، تے ترٹ کے مرے، کنجرا، تینوں پتہ ای کوئی نہیں لگا کس تھاں تے جا کے بک بک کردا پیا اے۔ ساری کائنات اک پاسے، اللہ فرماندا، یا نساء النبی لستن کأحد من النساء، اے میرے سرکار دے حرم وچ آؤن والیو، تہاڈے ورگی کائنات چ ہور بی بی پیدا ای کوئی نہیں ہوئی، جے سمجھ آ جاوے۔ تسی مٹھا بولدے او تے مینوں ای پسند۔ اچا بول کے آکھو سبحان اللہ۔ نہیں تے مولوی بدل لو، میں کوئی ترلا کیتا اے تہاڈا؟ اگلی محرم وچ نہیں آؤندے، کسے ہور نوں سد لیا جے۔ میں تاں مٹھا بندہ پسند ای نہیں کردا، جے سمجھ آ جاوے۔ میں دسدا پیاں، تیری تے میری بیوی، مولوی دی، ذاکر دی، خطیب دی، نقیب دی، پیر دی، قرآن نہیں بولیا، پر جدوں واری میرے نبی دی بیویاں دی آئی اے، اوہ اللہ فرماندا اے، یا نساء النبی لستن کأحد من النساء۔ فرمایا، پوری کائنات چ تہاڈے ورگی ہور ہے ای کوئی نہ، جے سمجھ ہن مریداں نوں آ جاوے تے۔ اللہ آہندا تہاڈے ورگی ہے کوئی نہ، میراثی بک بک کردا وے، اسی سارے میراثی چھڈ دیاں گے، نہ مصطفیٰ دی آل چھڈاں گے، نہ مصطفیٰ دی ازواج نوں چھڈاں گے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ میرے نبی دیاں بیویاں کائنات دیاں سب توں پاک ترین عورتاں، جنہاں دے بستر تے میرا نبی جاوے، جنہاں دے ہتھاں دا پکا ہویا تیرا تے میرا نبی کھاوے، جنہاں دے ہتھاں دے دھوتے کپڑے تیرا تے میرا نبی پاوے، جنہاں دے برتناں چ تیرا تے میرا نبی پانی پیوے تے کھانا کھاوے، اوہناں ورگا پاک کون اے، جے سمجھ آ جاوے یار؟ جیہڑے سرکار دے کپڑے دھون، جیہڑیاں سرکار دے برتن دھون، جیہڑیاں سرکار دا بستر وچھان، جیہڑیاں سرکار نوں پانی پلان، وضو کروان، تو فیصلہ آپ کر لے، جتھے کوئی وی نہ جاوے، جیہڑیاں اوتھے جان، اوہناں ورگا کون اے، جے سمجھ آ جاوے۔ جیہڑیاں سرکار دے حرم وچ نیں۔ توں تے میں نبی نوں صرف ہتھ لا کے آہنے آں اسی جنتی۔ تے جدوں بندہ نکاح کردا اے نا بیوی نال، اگلا جملہ میں بول نہیں سکدا، تسی محسوس کر لو جے سمجھ آ جاوے۔ جنہاں نال میرا نبی نکاح فرماوے تے آکھے قبول اے، میں صدقے تے قربان نہ جاواں، جے سمجھ آ جاوے۔ حضور کول اک عورت آئی اور آ کے آہندی، سرکار، اک مسئلہ پچھنا۔ فرمایا، پچھو۔ اوہنے کہیا، سرکار، اگر خواب آوے اور میں خواب دا اثر اپنے کپڑیاں تے محسوس کراں تے کیا میں غسل کراں گی؟ جس طرح مرداں نہیں ہوندا، مرداں نوں راتی سون بعد مسئلہ بن جاندا اے۔ سمجھ آ گئی؟ کوئی نہیں آئی؟ مرد نہاؤن والا ہو جاندا اے نا، مرداں نوں مسئلہ ہوندا اے، دوجیاں دی نہیں گل کیتی، جے سمجھ آ جاوے۔ مرداں نوں ایہہ مسئلہ بن جاندا اے، عورتاں نوں وی ہو جاندا اے۔ اوس آ کے آکھیا، یا رسول اللہ، اگر مینوں خواب آوے اور میں اوہدا اثر کپڑے، مطلب میرے کپڑے اگر خراب ہو جان، میں غسل کراں گی؟ سرکار فرمایا، کریں گی۔ اوہ بی بی ٹر گئی۔ حضرت ام سلمہ فرماندے نیں، یا رسول اللہ، کی پچھدی پئی سی؟ فرمایا، توں سنیا نہیں؟ سرکار، سنیا، لیکن میں حیران ہاں کہ سانوں تاں انج دا مسئلہ نہیں بندا، جے سمجھ آ جاوے تے۔ انج نہیں، اچا بول کے آکھنا اے سبحان اللہ۔ تیرے تے میرے گھر وچ مسئلہ بندا اے، پر جیہدی میں گل کردا پیاں، نبیاں دے سردار دا ٹبر تے گھر اے۔ میرے نبی فرماندے نیں، بئی کی مسئلہ بنیا اے؟ فرمایا، سرکار، سانوں تے انج دا خواب نہیں آیا۔ جنہوں سمجھ آوے، جیندا دل ٹھرے بولے، دوجا جا کے غیراں والے لنگر کھاوے۔ میرا نبی فرماندا اے، ام سلمہ تک تے سہی، توں محمد مصطفیٰ دی بیوی ایں۔ رب نے جنہاں عورتاں نوں میرے حرم واسطے پسند کیتا اے، جاگن مڑ وی پاک نیں، سوں جان فیر وی پاک نیں۔ انہاں نوں پاؤندے نہیں۔ لے جیہڑی میں ساری تقریر کیتی اوہدی وجہ اے، انہاں نوں پاؤندے نہیں جنہاں توں آہنے جی اوہ مندے بڑا نیں، اوہ انہاں نوں گالی کڈھدے نیں۔ جیہڑا سرکار دے گھر نوں پے جاوے، اس نال وی تیرا پیار آ جاندا اے جی۔ ساڈے لگدے نیں مولوی ایویں لڑیندے نیں، مولوی ایویں نہیں لڑیندا۔ میری ماں نوں گالی کڈھن میں پچھاں گا وی نہیں، میرے خاندان نوں کڈھن میں نہیں پچھاں گا، پر جس نے میرے یار دے بارے گل کیتی جے سمجھ آ جاوے، میں چھوٹے لاہ دیاں گا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میرے نبی دے گھر دے بارے بک بک میراثی بھنڈ تے کنجر کوئی نہ کرے، زبان کڈھ کے کتیاں اگے سٹاں گے۔ میرے سرکار دا سارا گھر پاک اے، قبیلہ تے نسل وی پاک اے، جے سمجھ آ جاوے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ اسامہ پیا آہندا میرے واسطے دعا کریا، ہن دس چھڑ بشارت، تیرے واسطے دعا کیتی اے۔ اللہ تہاڈے بھائیاں نوں برکت عطا فرمائے۔ پیارے، اسی کملے نہیں، ساڈی کوئی ذاتی لڑائی نہیں۔ واللہ، ناں لے لو، ساڈی کوئی ذاتی لڑائی، ساڈی ذاتی نہیں لڑائی، ساڈی لڑائی اے نبی پاک دے پیار تے۔ سرکار نوں کوئی نہ لاوے۔ ساڈے لو سارے لا چھڑن، ساڈے لو سارا دن سڑکاں تے بہن، ساڈے لو بیبیاں نچان، انہاں دے وال کھلان، قسم رب دی سانوں نہیں مسئلہ۔ سرکار نوں نہ ہلان۔ ساڈے لو جو دل نے کرن، سارا دن سڑکاں تے رہن، رات رہن، چھٹیاں کھلیاں جو مرضی کرن، ناں لے لین، سانوں کوئی مسئلہ۔ ساڈے نبی دے گھر نوں نہیں ہلینا، جے سمجھ آ جائے۔ اسی مجبور ہاں، اسی کلمہ پڑھیا اے۔ اسی کی پڑھیا اے؟ کلمہ پڑھیا اے تے مڑ بے غیرت نہیں۔ جمیا سانوں چنگیاں ماواں، پھراٹل ماواں وی نہیں جمیا، جے سمجھ آ جاوے۔ کوئی پھراٹل جمدی پھیرے مارن والی تے انج دے نہ ہوندے۔ سانوں انہاں جمیا جنہاں سانوں نکیاں چا کے درود دے اندر نبی دی آل تے یار دیاں لوریاں دتیاں نیں۔ ہن ایہہ تے نہیں ہو سکدا کہ بے وفا ہو جاوے۔ ایہہ زبان کٹ تے جائے گی پر یار دا دفاع نہیں چھڈے گی، جے سمجھ آ جاوے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ اللہ فرماندا، میں نبی دی آل نوں پاک کیتا اے۔ میں نبی دی آل نوں کی کیتا اے؟ پاک۔ آل وچ پہلے نمبر تے میرے سرکار دیاں بیویاں نیں، سرکار دی امی وی اے، سرکار دے ابا جی وی نیں۔ جنہاں جنہاں کلمہ پڑھ لیا، میرے نبی دے خاندان وچ سارے ہی سرکار دا ٹبر نیں، جے سمجھ آ جاوے۔ حضور نے اک واری انج کیتا، سرکار نے چادر لئی اور چادر دے وچ سرکار نے حضرت علی نوں کیتا، حضرت حسن نوں کیتا، حضرت حسین نوں کیتا تے زہرا پاک نوں کیتا۔ سرکار فرماندے نیں، ایہہ میری آل بیت اے، ایہہ میری آل بیت اے۔ حضرت ام سلمہ قریب آئیاں، انہاں کہیا، یا رسول اللہ، میں نہ آ جاواں؟ تے سرکار فرماندے نیں، إنک علی خیر۔ ایہدے اتے ساڈے بیلی ٹچکر کردے نیں، مڑ نبی وچ ہی نہ آؤن دتا۔ میں کہیا، شالا رڑی ہووی تے شالا کتے سڑک تے مریں، تینوں کنجرا سمجھ ہی کونی آئی۔ چادر تھلے آؤنا بڑا کمال اے، پر سرکار دے نکاح وچ آؤنا کائنات دا سب توں وڈا کمال اے، جے سمجھ آ جاوے آ تے۔ چادر تھلے آؤنا بڑا کمال اے، بڑا کمال اے، بڑا کمال اے، کائنات وچ کوئی جوڑ ہی نہیں۔ پر جیہڑی نبی دے حرم وچ آ جاوے، نبی فرماوے، مینوں نکاح وچ قبول اے، جے ہن سمجھ آ جاوے تے اوہدے ورگا شان کائنات وچ کسے ہور دا ہو نہیں سکدا، جے میرے بیلیاں نوں ونڈ آ جاوے تے۔ زہرا پاک دا بڑا مقام اے، بڑا مقام اے، بڑا مقام اے، بڑا مقام اے۔ منکر لعنتی، لعنتی، لعنتی۔ زہرا دا بڑا مقام اے، پر زہرا دیاں ماواں دا وی بڑا مقام اے، جے سمجھ آ جاوے تے۔ او نہیں سمجھ آئی؟ تیری تے میری جنت ساڈے ماواں دے قدماں چ۔ تے جنہاں دے قدماں وچ زہرا دی جنت اے، اونہاں دا نام اے حضرت خدیجۃ الکبریٰ۔ انہاں دا کی مقام اے؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ توں خدیجۃ الکبریٰ نوں حضور دے حرم توں باہر کڈھنا اے، بدبختا۔ منگل والے دیہاڑے 12:30 وجے توں بے حکمیاں جمیا ایں۔ توں صحابہ تے اہل بیت زہرا پاک دے بارے گندیاں گلاں کرنا ایں۔ ساری کائنات اک پاسے جاوے گی۔ سرکار دا خان وی آہندا اے، سرکار دا خاندان قبیلہ وی آہندا اے۔ میرے نبی دے غلامو، اللہ فرماندا اے، میں سرکار دی آل نوں پاک کیتا اے، سرکار دی بیبیاں پاک نیں۔ ہن نیں سرکار دیاں بیٹیاں۔ سرکار دیاں ساریاں بیٹیاں پاک نیں، جے سمجھ آ جاوے۔ حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم اور سیدہ فاطمۃ الزہرا، سرکار دیاں چارے بیٹیاں پاک نیں، جے سمجھ آ جاوے۔ سرکار دے بیٹے وی پاک نیں، جے ہن وی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ہن دوبارہ سنو، میرا نبی پاک، میرے نبی دیاں بیویاں پاک، نبی دی پہلی بیٹی سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمۃ الزہرا تے طیب، تے میرے سرکار دے طاہر، میرے سرکار دے پتر وی پاک، میرے سرکار دیاں بیٹیاں وی پاک نیں۔ جیہڑا اک نوں وی نہ منے، سانوں چنگا لگدا نہیں۔ جدے جدے سرکار رشتے دتے تے جدوں جدوں لے لئے، جدے جدے رشتے سرکار نے دے چھڈے تے جدوں جدوں لے لئے۔ نال جملہ ہور وی سمجھ لو، میرا اللہ فرماندا اے، اپنی مرضی نال نہ رشتے دتے نیں تے نہ اپنی مرضی نال لئے نیں، دیوائے وی رب نے، لوائے وی رب نے۔ جے سمجھ ہن آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جدے جدے میں رشتے دتے نیں، میں اپنی مرضی نال نہیں کیتے۔ جدوں جدوں رشتے لئے نیں، اپنی مرضی نال نہیں لئے۔ جدوں لئے نیں، اوہ وی رب لے دتے نیں، دتے نیں تے وی رب کہیا تاں دتے نیں، جے سمجھ آ جاوے تے۔ تیرا تے میرا رشتہ پنڈ دا نائی تے مصلی کریندا اے، نبی دے اللہ کریندا اے، جے سمجھ آ جاوے تے۔ حدیث پاک، سرکار فرماندے نیں، میں خود رشتے نہیں کیتے، جدھر کرائے نیں، میتھوں میرے رب کروائے نیں، میں تاں کیتے، جے سمجھ آ جائے۔ اور جدھروں لئے نیں، اوہ وی رب کہیا میں تاں لئے نیں۔ سرکار نوں حضرت عائشہ دے بارے خواب آئی اے، بخاری دی حدیث پاک اے۔ کس طرح چادر وچ حضور نوں اک گڑیا پیش کیتی گئی، سرکار نوں خواب آئی۔ اور اوہدی تعبیر پتہ جبریل کی فرمائی؟ سرکار، تہاڈا نکاح حضرت عائشہ صدیقہ نال ہونا اے۔ میرے نبی دے حرم دے اندر جو وی آئی اے، سارے ہی باکمال نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان۔ اج گل کرنی اے میرے سرکار دے بیٹیاں تے، حضرت حسن اور حضرت حسین۔ ویسے ایہہ بیٹے نیں مولا علی دے، لیکن سرکار فرماندے سی، ایہہ میرے وی بیٹے نیں۔ حضور دی حدیث پاک اے کہ ہر نبی دی نسل چلدی اے بچیاں نال، میری چلے گی میری بیٹی زہرا نال۔ ہن دراصل ایہہ بیٹے تے حضرت علی پاک دے نیں، لیکن حقیقت وچ بیٹے وی محمد مصطفیٰ دے نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اہل بیت پاک اے۔ ہن تقریر دا رخ بدلو اے، جو محسوس کرنا اے، اہل بیت پاک اے۔ اہل بیت ٹوٹل پلیتاں دے نیڑے جاندے، پلیت ایدے آؤندے، ایہہ پلیتاں نوں ملدے، پلیتاں نال لین دین کردے نہیں۔ وجہ اللہ آہندا میں پاک کیتے نیں، میں پلیتی دور کر چھڈی۔ ہن توں محسوس کر بھئی جنہاں کولوں اللہ پلیتی دور کر چھڈی، جیہڑے انہاں دے نال بیٹھے نیں، اوہ پلیت ہونے نیں یا پاک ہونے؟ دوبارہ جملہ محسوس کرو۔ اللہ فرماندا پاک نیں، پلیتاں دے نیڑے آؤندے، پلیت انہاں دے نیڑے آؤندے۔ اساں لائیو منظر تکیا وچ کربلا دے۔ اک شرط آہی، یزید دی تلی تے تلی دھر چھڈو تے موجاں کرو، جے سمجھ آ جاوے تے۔ یزید دی تلی تے کی دھر دیو؟ تلی دھر دیو تے پوری زندگی انجوائے۔ انہاں کہیا جے نہ دھریے تے فیر؟ انہاں کہیا فیر تہاڈے بچے قربان، بھتیجے قربان، بھانجے قربان، بھائی قربان، تہانوں سارا کجھ فیس کرنا پونا اے۔ میرا حسین فرماندا، جے میں پلیت دی تلی تے تلی دھر گیا نا، قیامت تک کوئی فیر نیکاں دی پلیتاں دی ونڈ نہیں کرے گا۔ اگر فرق دین دی وجہ توں میرا کنبہ جاوے تے کنبہ قربان کر جاواں گا، پر سچ تے حق دی پہچان الگ الگ کر جاواں گا، جے سمجھ آ جاوے۔ اگر میرے فرق کریاں امت نوں فرق لبھ جاوے اور اس فرق دی قیمت میرے بچے نیں، سرکار فرماندے نیں، میں سارا کنبہ قربان کر دیاں گا، لیکن میں پلیت دی تلی تے تلی نہیں دھرنی۔ جنہاں تلی نہیں دھری، جنہاں تلی نہیں دھری، جنہاں ووٹ نہیں دتا پلیتاں نوں، جے سمجھ آ جاوے تے۔ جنہاں جملہ بولیا کہ پلیتاں نوں ووٹ نہیں دینا، پلیتاں نوں نہیں دینا، پلیتاں نوں نہیں دینا، پلیتاں نوں نہیں دینا، بھاویں اکبر ٹر جاوے، اصغر ٹر جاوے، عون و محمد ٹر جان گے، بھاویں سارے ٹر جان، میں پلیت دی تلی تے تلی نہیں دھرنا۔ جیہڑے تلی پلیتاں تے نہیں دھردے تے جنہاں دے موڈھیاں تے بیٹھے ہوئے نیں، اوہ بندے کتنے کو پاک ہونے نیں؟ اگوں سمجھ آئی اے کوئی نہ؟ کتاب پتریراں دی اے۔ اک دلیل دے کے فیر اگاں جانے آں۔ کتاب پتریراں دی اے اور اوہدا نام اے کشف الغمہ فی معرفۃ الائمہ، علامہ اربلی۔ کتاب نمبر، جلد نمبر 2، صفحہ نمبر 221۔ مینوں یاد نیں ساریاں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تقریباً ایہہ صفحہ اے، حدیث پاک اے کہ امام حسن مسجد توں باہر گلی چ کھیل رہے سن۔ حضرت ابوبکر تے حضرت علی نماز پڑھ کے کٹھے مسیتوں نکلے، جے سمجھ آ جاوے۔ جدوں مسیتوں نکلے تے اگے امام حسن کھیلدے پئے نیں۔ ابوبکر فرماندے نیں، جانے من، آ جاؤ، تہانوں کندھاڑیاں تے بہا لواں۔ تے اگوں بچہ آہندا بھئی میں کونی بہنا، تسی نہ سہی، جے پنجابی دی سمجھ آ جاوے آ تے۔ آل نوں جو پتہ اے بھئی بندے پلیت نیں تے اوہ آہندے بھئی میں تیری جھولی تے نہیں بہنا، میں تیری کندھے تے نہیں بہنا، توں بندہ نہیں سہی۔ انہاں کہیا آ جاؤ تے حسن فرماندا اے چا لو، جے سمجھ ہن آ جاوے تے۔ ابوبکر صدیق نے سارا حسن چا لیا۔ کوئی نہیں سمجھ آئی، کوئی نہیں آئی، کوئی نہیں آئی۔ انج مٹھا بولیاں تاں نہیں مزہ آوندا۔ ابوبکر صدیق نے سارا حسن چا لیا اے۔ اوئے جیندے ہتھاں تے پورا حسن آ جاوے، اوندے ورگا جگ چ کون اے، جے سمجھ آ جاوے تے۔ حسن چا لیا اے، حسن چا لیا اے۔ دوبارہ جملہ سنو۔ حسن پیدا ہون لگے، حسن پیدا ہون لگے نیں۔ تہاڈے گھر بچے ہوندے نہیں؟ دائی سددے ہو؟ دائی دو نمبر کہ چنگی دائی؟ بھاویں چھوہر پین نہیں ہووے، تسی آہندے ہو جی دائی چنگی آوے، سانوں مسئلہ نہ بنے۔ جدوں حسن پاک پیدا ہونا اے اور سلیکشن علی پاک کیتی اے بھئی ساڈے گھر کیہڑی آ کے دائی بنے، جے سمجھ آوے تے لکھ لو، اوندا نام اے اسماء بنت عمیس زوجہ صدیق اکبر۔ کتاب پتریراں دی۔ اسماء بنت عمیس زوجہ صدیق اکبر، حضرت حسن پاک دی دائی۔ حسن پیدا ہوئے۔ ایہہ جملہ جیہڑا ٹھرے نا، اوہ بولے دوجے نوں چھٹی اے۔ حسن دنیا تے تشریف لے کے آئے نیں، جیہڑے ہتھاں نے پہلے حسن نوں پھدیا اے نا، نہیں، انج نہیں، مینوں مزہ نہیں آیا۔ جنہاں ہتھاں نے پہلی واری حسن نوں ہتھ لائے نیں، اس زمین تے حسن پاک تشریف لیائے نیں، جنہاں پہلیاں دو ہتھاں نے حسن پاک نوں چایا، ابوبکر دی بیوی اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ادھروں بیوی چایا اے، ادھروں حسن پاک نوں ابوبکر چا کے ایتھے دھر لیا اے۔ سانوں اس گھرانے گل سمجھائی اے، چان والیا سٹن والے نہیں، جے ونڈ آ جاوے آ تے۔ اسی سٹن والے، اسی جھڑکن والے، اسی تے چان والے۔ توں فیصلہ آپ کر۔ پاک علی تے پاک زہرا تے پاک زہرا دا پاک بیٹا، جس مائی نے پہلی واری تلی تے چایا اے، اس مائی تے رب نوں کتنا پیار آیا ہونا، جے سمجھ آ جاوے، تے زہرا پاک تے علی پاک نوں کتنا پیار آیا ہونا۔ جس مائی نے حسن پاک نوں نہلایا دھلایا اے تے سارے کم کیتے نیں، اوہ ہور نہیں، ابوبکر دی بیوی اے، جیندا دل کرے، جتھے دل کرے چیک کر لوے۔ میری جان، دنیا لڑان واسطے تینوں گلاں غلط دسے گی، سنی اکو گل سمجھائے گا، بھاویں جو مرضی کردا کر لویں، نہ آل کولوں دور جاویں، نہ مصطفیٰ دے یاراں کولوں دور جاویں۔ آئی اے سمجھ؟ ابوبکر فرماندے نیں، جانِ من، آ جا۔ اوہناں کہیا، چاچو جی چا لو۔ اوہناں چایا، چا کے ایتھے بہہ لیا۔ اک جملہ، تقریر مکا چھڈنے آں، جیہدے موڈھیاں تے پورا حسن بہہ جاوے۔ آل پاک اے، آل پلیتاں لجاندی، یزید دی تلی تے تلی دھردی، تے جیہدے موڈھے تے پوری آل بہہ جاوے۔ غلط وی نہیں، میں دسیا، بھتریاں دی کتاب اے، نام اے کشف الغمہ، نیلے رنگ دی کتاب اے، جیہڑا سوٹ نہیں مولوی دا جیہڑا کھلوتا اے، اس رنگ دی کتاب دی جلد اے، اتے لکھیا کشف الغمہ، جلد نمبر 2 اے، صفحہ نمبر غالباً 221 اے، میں جانِ من دکھا دیاں گا۔ حسن پاک چائے نیں تے ابوبکر نے موڈھیاں تے بہائے نیں، علی مولا نال نیں، اوہناں لہوائے نہیں۔ جے سمجھ ہن وی آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ علی نال اے، علی نال اے، علی نال اے، ابوبکر چا لیا اے، علی آہندا اے چا لے۔ جیہنوں علی چوا لوے، میں کیوں نہ مناں؟ جے سمجھ آ جاوے تے۔ اوہناں چا لیا، چا کے ایتھے بہا لیا، حضرت علی نال نیں تے ابوبکر ویکھ کے ہسدے پئے نیں۔ تے مڑ فرماندے نیں، علی ویہندا پیا میں کیوں ہسدا پیا؟ اوہناں کہیا، دسو۔ اوہناں کہیا، ہسدا تاں پیا، پتر تیرا اے، پر میں ویہنا تے مینوں میرا نبی یاد آ جاندا اے۔ جے سمجھ آ جائے۔ میری جان، اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرماوے۔ ذرا بولو، مینوں پتہ چلے میرے سامنے میرے نبی دے غلام بیٹھے نیں۔ گرمی کوئی نہیں مسئلہ، گرمی ایہدی وجہ توں اللہ تعالیٰ اگلی گرمی توں بچا کے سردی عطا فرمائے گا۔ اللہ سوہنیا، ٹائم دیویں، سامنے میرا یار ہووے، میں دساں مولا میں تیرا نسلی غلام آیا۔ کولو تارڑ فلانی مسیتے میں بہہ کے آہندا رہیا، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جا تابعدار۔ جیندا نہیں دل کردا نج نہ بولے، جیہڑا نہیں بولدا بے شک نہ بولے، جاوے پراں، کوئی مسئلہ نہیں۔ جیندا دل ٹھردا اے بول کے آکھے، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جا تابعدار۔ اک واری گونج آنی چاہیدی اے، دل وچ رکھ کے بن جا تابعدار۔ ویکھیں ساری خلقت تیری ہو جاسی، ویکھیں ساری خلقت تیری ہو جاسی، بن تے سہی اک وار علی دے بچیاں دا بن جا تابعدار۔ ابوبکر مسیتے بہہ کے تقریر کر رہے نیں تے آخری جملہ، تقریر ختم، آخری جملہ، ابوبکر مسیتے بہہ کے تقریر کر رہے نیں۔ کتاب ہے ریاض النظرہ فی مناقب عشرہ مبشرہ، اوہدے وچ حدیث پاک ہے، ابوبکر مسجد وچ تقریر کر رہے نیں۔ مسیتے کی کر رہے نیں؟ حضور دا وصال باکمال ہو چکیا، ابوبکر تقریر کر رہے نیں۔ جیتے رہو، آکھو جی سبحان اللہ۔ ابوبکر صدیق مسیتے کی کر رہے نیں؟ بندے سندے پئے نیں۔ کوئی بندہ کھجوراں لے کے آ گیا، ٹوکرے سن، اوہنے کہیا جی گفٹ ہے، سارے صحابہ تقسیم کر دیو۔ ابوبکر فرماندے نیں، ٹھیک ہے، بیٹھ جاؤ۔ بیٹھ گئے۔ سرکار تقریر فرمائی، مکائی۔ سرکار فرماندے نیں، علی کدے؟ أين علي بن أبي طالب؟ سرکار گھر نیں؟ فرمایا، بلا کے لیاؤ۔ ونڈنیاں کھجوراں آئیاں، ونڈنیاں۔ تہانوں ایسا ٹائم ملے، تسی ونڈنیاں ہون، تساں کسے ہوری نوں آؤن دینا نیڑے؟ تساں کہنا بھئی تسی پراں ہو جا، میں ونڈنا، میری ویڈیو بنا کے نیٹ تے چاڑھیا جے، میں بڑا کم کردا پیا۔ ابوبکر کول سارے ٹائم نیں، لیکن دل سوہنا سی نا۔ اوہناں آکھیا، بلاؤ۔ علی پاک نوں بلایا گیا۔ جدوں سرکار علی پاک آ گئے نا، تو آپ فرماندے نیں، جی ایتھے بیٹھو۔ بہہ گئے۔ فرمایا، سرکار، ایہہ محسوس کرو جملہ۔ اوہناں آکھیا، جی دسو۔ اس ویلے ابوبکر فرماندے نیں، کسے نال نبی میرے اگر کوئی وعدہ کیتا ہویا سی اور اوہ وعدہ پورا نہیں ہو سکیا، اوہ بندہ سانوں دسے، اسی اوہ وعدہ پورا کر دیاں گے۔ اسی مرنے تے اعلان کرنے کہ کوئی لین دین کرنا ہے تے اوہ سانوں دس لوے، اسی اوہدا اوہ مسئلہ کلیئر کر دیاں گے۔ ہن ابوبکر اعلان کر رہے نیں بھئی جنہاں کوئی لین دین ہووے، نبی نال، او سانوں دسے، اسی او کم پورا کر دینے آں۔ اک بندہ کھلوتا، نام اے جابر بن عبداللہ انصاری، حضور دے صحابی۔ اوہنے کہیا، سرکار مینوں کہیا سی بئی جدوں کھجوراں آئیاں نا، میں تینوں ترے بک کھجوراں دے دیواں گا۔ سرکار میرے نال کی کیتا سی وعدہ؟ کہ جدوں وی کھجوراں آئیاں نا، میں تینوں ترے بک کھجوراں دے دیواں گا۔ تے سرکار پردہ کر گئے نیں، اجے میں نے ڈھیتیاں کونی، تسی دے چھڈو۔ اوہنے آکھیا، دینے آں، بہہ جا، بہہ جا۔ آؤ، فرماندے نیں، علی۔ اوہنے کہیا، جی۔ فرمایا، ایہنوں ہن بک بھج کے کھجوراں دے تسی دیو۔ بک کھجوراں دے بھر کے ایہناں نوں دیو۔ ایتھے کھجوراں نیں، ایتھے جابر نیں، ایتھے مولا علی نیں، ایتھے ابوبکر صدیق۔ تراوے زمین تے بیٹھے۔ جدوں علی نے بک بھریا نا، پراں دین لگے، ابوبکر فرماندے نیں، ذرا تھلے دھریا جے اک واری۔ واپس نہیں، اوہدی جھولی وچ وی اک واری ایتھے تھلے دھریا جے۔ اوہناں دھریاں۔ فرماندے نیں، کھجوراں تولو، کھجوراں گنو۔ اوہناں گنیاں تے کھجوراں آئیاں 60۔ کھجوراں آئیاں، علی دا بک اے، 60 آئیاں۔ تے جے ہوندا ساڈا؟ سمجھ آ گئی؟ مساں کو 15-20 ہونیاں سی، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان۔ او علی دا بک اے۔ علی مولا دے کوئی لمبے لمبے ہتھ نہ آہے۔ دل کھلا آیا۔ اسی بک پتہ کیویں بھرنے آں، دینا ہووے تے؟ تے جے لینا ہووے تے؟ لینا ہووے تے اسی انج کرنے آں، تے جے دینا ہووے تے؟ علی بھریا آیا۔ کتنیاں کھجوراں؟ کدوں سامنے 100 دھر کے والا بھری کھاں۔ تے مڑ کسے نے دینیاں ہون، تیرا اندر پاٹ جانا اے۔ حال ہوئے 60 کھجوراں لے جاوے۔ علی پاک بھریاں تے گنیاں تے 60۔ ذرا قاری صاحب جملہ سنیا جے۔ جدوں 60 کھجوراں، فرمایا، ایہنوں تن بک دے دیو۔ تن بک دتے، فرمایا، جا لے جا۔ آپ فرماندے نیں، علی پتہ میں بک کیوں بھرائے نیں تے کیوں چیک کرن؟ فرمایا، جی دسو۔ فرمایا، میں سرکار دے نال آیا تے سرکار کھجوراں اک واری تولیاں سن اپنے بک چ دے کے، تے سرکار کہیا سی، میرا تے علی دا بک اکو جڈا اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سرکار کھجوراں دتیاں سن تے کہیا سی، میرا تے علی دا بک اکو جڈا اے۔ تے میں کھجوراں گنیاں سن، 60 سن، میں چیک کیتا اے، تہاڈیاں وی 60 نیں۔ ایہہ دین اے ساڈا سنیاں دا۔ جے توں اودھر جانا اے، لٹ لیو نے، کھوہ لیو نے، او میں کہیا پراں ٹر جا، توں کیویں دا اے؟ ایہہ لٹن والے نیں؟ ایہہ لٹن والے نیں؟ نہیں اے میری جان، ایہہ لٹدے نہیں، ایہہ تے جاناں پیش کردے نیں، جے سمجھ آ جائے۔ ایہہ نذرانے دیندے نیں، او وی جان۔ کی دیندے نیں؟ ذرا اک گل سن لو تے تقریر مکا چھڈنے آں۔ ایہدے نال فٹ ہوندی اے تاکہ تہانوں فیر ایہہ نہ کہ بشاری صحابہ دی کتنا اہل بیت دا ناں نہیں لیا۔ سنو۔ کجھ جیہڑے ساڈے پیر ہوندے نا کرماں والے، ایہناں نوں مسئلہ بن جاندا اے بیویاں دی وجہ توں۔ کیہدی وجہ توں؟ او دبکن تے کرماں والے اوویں ٹون بدل جاندے نیں، سٹ پاؤندے شالا، جے سمجھ آ جاوے۔ اج کل لگے نیں، تسی صحابہ دا ناں وچ کیوں لیندے ہو؟ اہل بیت دی شان اے، صحابہ دا ناں لیندے ہو؟ میں کہیا، ہور تہاڈے ابے دا لواں؟ علی نوں تکنا عبادت اے، صحابہ دسیا۔ حسین جنتاں دے سردار نیں، صحابہ دسیا۔ علی قرآن پڑھدا سی، اتنا سن صحابہ دسیا۔ دسو چھڈ کے کدھر جاویے، جے سمجھ آ جاوے۔ جیہڑی جیہڑی شان دساں گے، ہن سانوں دسیا صحابہ سی، کریے کی، جے سمجھ آ جاوے۔ علی کولوں بک بھریندے پئے نیں تے پیار دی ونڈ کردے پئے نیں تے کردے پئے نیں صحابہ نوں میں کیویں ناں نہ لواں، جے سمجھ آ جاوے۔ اور کوئی بندہ تہاڈے پورے علاقے دے اندر جو صحابہ دے بارے غلط جملہ بولے، ریکارڈ کر لینا اے، یا جیل توں باہر آ گیا تے سانوں پھڑ لے جائے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اک نویں پولیس آئی اے، سی ٹی ڈی۔ انج ای آہندے، ایہہ آہندے سی ٹی ڈی۔ اوہناں دا پتہ کی کم اے؟ جیہڑا لاوے باہر، جے سمجھ آ جائے۔ ایہہ جیہڑے کردے نا جان کے، اوتھے جا کے بندے گھل کے سنیا کرو بھئی کوئی غلطی کرے تے ریکارڈ کرنی، جے سمجھ آ جاوے۔ جیہدی غلطی پھدی گئی، دوبارہ ساڈے ضلعے وچ نہیں آوے گا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اور ایہہ گورنمنٹ دا اعلان اے۔ گورنمنٹ نے ہر جگہ دے اتے پھیلائیاں نیں چیزاں بھئی جیہڑا غلطی کرے، بھاویں سنی ہووے، بھاویں کوئی ہووے، جیہڑا سنی وی کرے، دسو جیل دے وچ گھتاں گے جے سمجھ آ جائے۔ اور دوبارہ باہر زیارت وی کر سکے گا دنیا دی۔ جس نے مذہبی دہشت گردی پھیلائی، جیل جائے گا۔ غلط گلاں نہیں کرنیاں، میری جان پیار کرنا اے۔ اللہ تعالیٰ برکت اور خیر عطا فرمائے جے سمجھ آ جاوے۔ تے حسین گھوڑے توں گزر رہے نیں، حسین گھوڑے تے گزر رہے نیں۔ صحابہ دے بچے زمین تے بہہ کے کھانا کھا رہے نیں، جیویں تہاڈے کول نہیں گلی، انج بچے بھوئیں تے بہہ کے کچھ شے کھا رہے نیں۔ حسین گھوڑے تے نیں۔ انہاں کہیا، سرکار، ساڈے نال وی بہہ کے کدی کدی کھا لو۔ تے سرکار فرماندے نیں، ٹھہرو، میں آ جانا۔ سرکار گھوڑا کھلاریا، لتھے تے آ کے نال بہہ کے کھان لگ پئے۔ جنہوں سمجھ آوے بولے، میں ایتھے رزلٹ کڈھ چھڈنا اے۔ جنہاں نال حسین بہہ کے کھاوے، توں دس میں مناں یا نہ مناں؟ جنہاں دے نال تلی تے تلی نہیں دھردا، اوہ پلیت اے، جیہدے بہہ کے نال کھاندا اے، پاک نیں۔ جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ جیہدے پچھے کنبہ دتا اے، تلی تے تلی نہیں دھری، سمجھ آ گئے نیں، پلیت اے تاں نہیں دھریا، پاکاں دے پتر نیں تاں رل کے کھاندے پئے آں، جے سمجھ آ جاوے تے۔ نال بہہ کے کھا لیا، نال بہہ کے کھا لیا، کھا کے مکائی نہیں گل۔ جدوں سرکار جان لگے نا، فرماندے نیں، میں تاں تہاڈے لوں کھا لیا تے میرے لوں تسی کدن کھانا اے؟ اصلی پیر، اصلی پیر، اصلی پیر، اصلی پیر، پیر طریقت، رہبر شریعت، جناب حضرت امام حسین تھلے تھلے میں نہیں مندا، جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ پیر اوہ نیں جیہڑا میرا نبی تے علی بنا گئے نیں، تھلے نکے نکے پیر تے میرا تاں دل ہی نہیں راضی ہوندا۔ میرا پیر حسین اے، ناں تکیاں دل ٹھر جاندا اے، جے سمجھ آ جاوے۔ نال بہہ کے کھا لیا، اور اوہ وی زمین تے۔ تہاڈے زمین تے بہندے؟ تہاڈے زمین تے بہندے؟ کدوں بہا کے دسیں، میں مرید ہوساں، جے سمجھ آ جائے۔ بلکہ غریباں نوں فلیٹاں لاہندیاں ہی نہیں، غریباں نوں فلیٹاں لاہندیاں ہی نہیں۔ امیر ہووے تے راتاں وی رہ لیندے، جے سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ جیہدے کول اے سی نہیں، اوہدے پیر رہ سکدے۔ جیہدے اے سی نہیں، اوہدے آہندے نیں، ٹھیک اے، رہ لواں گے، جے سمجھ آ جاوے۔ ہن کرماں والے جو اے لوڈے، اوہ حسین پاک نے لے کے بہہ کے کھان لگ پئے۔ فرماندے نیں، میرے گھر کدن کھاؤ؟ انہاں کہیا، سرکار جدن آکھو، ایہہ کیہڑا مسئلہ اے، اسی آ جاواں گے۔ ٹائم بن گیا۔ ایہہ جملے جیہڑے میں بولن لگا، اللہ تعالیٰ دونوں دی سمجھ دیوے۔ گھر علی دا اے، پاسا حسین والا اے۔ چلھ میرے پاک حسین دی اے، لنگر پکدا پیا، حسین دے گھر والے پکیندے پئے نیں، پکدا صحابہ واسطے پیا۔ تینوں دنیا لڑاوے گی، لڑا کے لکھاں روپیہ کماوے گی۔ بیلیا، لڑائی والی لین توں ہٹ جا۔ گھر علی دا اے، ویہڑا حسین دا اے، چلھا حسین دا اے، برتن حسین دے، لنگر حسین دا، پکان والے حسین دے گھر والے تے کھان والے سرکار دے صحابہ۔ میں ڈسکا سن کے تقریر کیتی کدی؟ مینوں آؤندی نہیں الحمدللہ۔ اوہ کاپیاں ہور نیں، جے سمجھ آ جاوے۔ میں جیہڑی کیتی، کدی ایہہ کاپی اگے سنی اے؟ میری کاپی وی کونی کر سکدا، جے سمجھ آ جاوے۔ میں وی کاپی کونی کردا تے میری وی کسے نہیں کرنی، جے سمجھ آ جاوے۔ میری کاپی کرنی وی بڑی اوکھی، جے ونڈ آ جاوے۔ میں کسے دی کاپی کردا تے کسے میری وی بڑی اوکھی کرنی اے، میری کاپی ہوندی نہیں، جے سمجھ آ جاوے۔ لنگر پک گیا، پاکاں۔ یزید تلی تے تلی دھردے، تے جنہاں واسطے آپ پکیندے پئے نیں۔ کملی دنیا ریس کریندی ڈھولے دی۔ کھانا پک گیا تے صحابی آ گئے، بوہا کھڑکایا، انہاں کہیا، سرکار آ جاؤ۔ دسترخوان وچھایا، دسترخوان وچھ گیا، برتن علی پاک ہوراں دے، لنگر وی علی پاک ہوراں دا، در کوئی نہیں ٹل دی سمجھ آئی۔ برتن وی میرے مولا دے گھر دے۔ اوئے تینوں سمجھ نہیں آؤندی بھئی برتن میرے مولا دے گھر دے؟ دھن کو نہیں سمجھ آئی؟ تہاڈے پیراں دے برتن منے نہیں ہوندے؟ منے نہیں ہوندے؟ تے مریداں دے؟ اک پیر نیں، میں نہیں دسدا، تہاڈے علاقے چ وی آؤندے نیں، ہن کرماں والے مکے جاندے نیں۔ اوہ اپنے بھانڈے تے پکین والیاں نال لے کے آؤندے نیں۔ کس توں؟ جنے مریداں دے بھانڈے پلیت نیں۔ میں کہیا شالا مرید مر جان جیہڑے ایڈے کنجر ہو کے وی مرید لگے پھردے نیں۔ پیر اپنے بھانڈے لے کے آؤندے نیں، پکان والیاں وی نال لے کے، بھئی اسی ایہناں دے برتناں چ کھانا، چوچا ایہناں دا لے لینا۔ مریداں دے برتن پلیت نیں، مریدنیاں وی پلیت نیں، چوچے پاک نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اوہ آہندے نیں ساڈے برتن منے نیں، لیکن میں آہندا پیاں برتن مولا علی دے گھر دے نیں، جنہاں وچ میرے حسن تے حسین ہوری کھاندے آئے تے ہن سیاپاں واسطے وچھے پئے نیں۔ لنگر اہل بیت دے گھروں آ گیا، برتناں چ پے گیا، سیاپاں کھان لگ پئے۔ اسی ٹھردے پئے آں، جے سمجھ آ جاوے، اسی ٹھردے پئے آں، اسی ٹھردے پئے آں۔ پتریر گھر بہہ کے سڑدے پئے نیں، اسی قیامت تک ٹھرنا، جے سمجھ آ جاوے۔ اساں ہن کٹھیاں ویکھ کے ٹھرنے آں، اساں اوتھے وی کٹھیاں ویکھ کے ٹھرنا، جے سمجھ آ جاوے۔ لنگر پک گیا، سیاپاں کھا لیا۔ جدوں جان لگے نا، حسین فرماندے نیں، خیر ٹھہر جاؤ۔ ٹھہر گئے، سرکار گھر گئے، سرکار پیسے لیاندے، سرکار سارے نذرانہ دے رہے۔ ساریاں نوں کی دے رہے نیں؟ واحد پیر نیں، سمجھ آ جاوے۔ نالے کھوا کے، نالے نذرانہ، نالے دعاواں۔ بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں۔ جیہڑے اوتھے بہہ کے کھاندے پئے نیں، سڑ۔ کوئی نہیں سمجھ آئی؟ میں آکھیا، میں ہی تاں مننا کملیا، توں نہیں مندا، میں مننا۔ بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں۔ جیہڑے بہہ کے کھاندے پئے نیں، پاکاں سدے نیں تاں آئے نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جتھے جبریل اجازت منگے، سیاپاں دعوت کھاندے نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جتھے جبریل ہور وی آپے آؤندے، اوتھے بہہ کے جیہڑے کھاندے پئے نیں، اوہ وی پاکاں دے ہتھوں۔ میری جان، نالے لنگر کھادا، نالے نذرانہ لیا۔ لے کے گھر جاندے پئے نیں تے خوش ہو کے آہندے پئے ہون گے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی جیہڑا بولے شالا شالا جنتی بولن دی اللہ تعالیٰ توفیق عطا فرماوے۔ جنتاں وچ ٹہلدا پھردا ہووے تے نالے بول بول کے آہندا رہوے، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ سونے دا قل ماہیا، سونے دا قل ماہیا، پاکاں دا ناں سن کے ٹھر ویندا اے دل ماہیا۔ نبی کا۔ آ پاسا تکیے ساڈا فیر وی ٹھردا رہندا اے۔ آ پاسا تکیے ساڈا فیر وی ٹھردا رہندا۔ کون آ؟ کیونکہ نبی پاک دے غلام آں۔ ایہہ منے نبی دی وجہ توں منے، ایہہ منے فیر وی نبی دی وجہ توں منے، تاں سلام کر کے آہندے پئے آں، نبی کا گھرانہ ہے یہ آستانہ بڑی شان۔ کوئی سمجھ آئی اے؟ لنگر کھان ہر پاسے نہیں جائیدا، تہاڈی مہربانی۔ اک دیہاڑ کڈھ جاؤ، کجھ نہیں تاں ڈھڈ تے لتر مارو بھئی کنجرا کی ہو گئی، جھٹ کو صبر کر لے۔ سائیڈ تے کر کے لتر مار ڈھڈ دے اُتے گڑ گڑ کے پورا 100، بھئی کیہڑے پاسے مینوں لا چھڈے۔ میرا اک جملہ اے، مینوں بڑا اچھا لگدا اے، بھئی کدی توں نا بریانی پکی پئی تینوں خوشبو آوے تے توں دھنیا گھٹیں۔ گھر دے آکھن بھئی اُتے آ جا، بریانی آ، تے توں آکھیں یار دے منکر نیں، نہیں کھانی، چٹنی گھٹاں گا۔ جدوں کفن وچوں منہ کھلے گا نا، تے سرکار فرمان گے، فرشتے، ایس کولوں نہ پچھ میں کون آں، میں دسنا ایہہ کون اے۔ جس مزہ تب ہے۔ سرکار محشر میں بولے، وہ دیکھو ہمارا غلام آ۔ او بھائی، آ سارے چک لو۔ جانِ من، جانِ من، جملہ نوٹ کرو، نعرۂ تکبیر۔ انج نہیں، سینے دا زور لا کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، کلِ ایمان، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ منبر تے بہہ کے پاک ہو کے نعرہ ماردے پئے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بوٹی پی کے نہیں، بوٹی پی کے، سوٹے مار کے، میری جان، وضو کر کے، کپڑے پاک پا کے، پاک تھاں تے بہہ کے آہندے پئے آں، نعرۂ حیدری۔ ہووے بھنورا ذات صفات اندر، کدی کلی نوں کنڈ نہیں کردا، تے بھاویں نوریاں دا سردار ہووے، اوہدی تلی نوں کنڈ نہیں کردا، تے منن والا عاشق غوث تائیں کسے ولی نوں کنڈ نہیں کردا۔ اکو شرط، خون حلال ہوئے۔ انج نہیں، علی دا ناں لینا تے سینہ بھاویں اک واری پھٹ جاوے جے سمجھ آ جاوے۔ دوبارہ جملہ سنو، میں کہواں گا نعرۂ حیدری، تسی آکھنا اے یا علی۔ جیہڑا مٹھا بولے شالا اوہدی قبر سڑے، جیہڑا اچا بولے شالا اوہدی نسل قبراں دے وچ پئی ٹھرے۔ ہووے بھنورا ذات صفات اندر، کدی کلی نوں کنڈ نہیں کردا، تے بھاویں نوریاں دا سردار ہووے، اوہدی تلی نوں کنڈ نہیں کردا، تے منن والا عاشق غوث تائیں کسے ولی نوں کنڈ نہیں کردا۔ اکو شرط، خون حلال ہووے، بندہ علی نوں کنڈ نہیں کردا۔ پنج تن نعرہ پنج تنی، 1.25 لکھ نعرۂ حیدری، 1.25 لکھ نعرۂ۔ To be continue after some time in other masjid. سمجھ کو نہیں آئی؟ To be continue after some time in other masjid. تھوڑی دیر بعد ایتھوں اگلی اوتھے شروع کرنی۔ کیہڑی مسجد اے؟ حافظ رحمت اللہ صاحب والی مسجد، اوہدے چ مغرب توں بعد کرنا اے، جھٹ کو ساہ لے کے۔ تسی وی ساہ لے لو تے کھا پی لو تے مڑ تازہ دم ہو جاوے۔ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ اوہدی فیس الگ لگنی۔ میں جو ایڈا ٹل لا چھڑیا تے مڑ فرمائش، اوہ شعر اوتھے پڑھ لواں گے۔ میری جان، اللہ تعالیٰ برکت اور خیر عطا فرمائے۔ اساں تاں بول بول کے آہندے رہنے آں، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں لجپال۔ صحابہ نبی دے گھروں لنگر کھاندے پئے نیں، صحابہ اہلِ بیت دے گھروں لنگر کھا کے اپنے گھر ول جاندے پئے نیں، سینہ چوڑا کر کے آہندے ہون گے، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال۔ لوگ مشکل میں زمانے کی طرف دیکھتے ہیں، سنی مشکل میں محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں۔ تاں بول بول کے آہندے رہنے، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال۔ کرم کردے